الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا
واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون وقال تعالى في مقام آخر لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم واعتصموا بحبل الله جميعا اور اللہ دی رسی نو مضبوطی دے نال پکڑ لو ولا تفرقوا اور آپس دے اندر گروہ بندی فرقہ بندی اس بات نو ختم کر دو واذکروا نعمت اللہ علیکم اور اللہ رب العزت دی اس نعمت نو یاد کرو جیڑی نعمت اللہ نے تواڈے تے کیتی ہے کیڑی نعمت ہے اذ کنتم اعداء فألف بین قلوبکم کہ تسی آپس دے اندر دشمن سو آپس دے اندر دشمنیاں پالن والے ایک دوسرے دے خون دے پیاسے قتل و غارت گری کرنے والے فألف بین قلوبکم تے اللہ رب العزت نے تاٹے دلن دے اندر الفت پیدا کی تھی محبت پیدا کی تھی فأصبحتم بنعمته اخوانا پھر تسی آپس دے اندر پائی پائی بن گئے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ تسی آگ دے جہنم دے گڑے دے اوپر جا چکے سو فَأَنْقَذَكُمْ مِنْهَا اللہ رب العزت نے تانوں اس جہنم دے گھڑے تو اس جہنم دی آگ دے کولو بچا لیا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ اللہ رب العزت اپنی آیات اپنی نشانیاں کھول کھول کے تاڑے سامنے بیان کر دینے تاکہ تسی راہ راستے آ جاؤ تاکہ تسی ہدایت والے بن جاؤ لقد جاءكم رسول من انفسكم سورہ توبہ دے اندر اللہ تبارک و تعالی نے فرمایا لقد جاءكم رسول من انفسكم کہ اسی تواڈے اندروں ایک پیغمبر کو مبعوث کیتا ہے پیغمبر کو نازل کیتا ہے لقد جاءكم رسول من انفسكم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم تے اس نبی دی صفت کیے اس نبی دے اوصاف کیے عزیز علیہ ما عنتم حریص کہ تسی تاٹے اوپر اگر کوئی مشکل آتی ہے کوئی مصیبت آتی ہے کوئی پریشانی آتی ہے تے او نبی صلی اللہ علیہ وآلہ وسلم پریشان ہو جاتے ہیں تاڑی تکلیف نو دیکھ کے انہوں نے گرام گزرتی ہے بات حریص علیکم تے اس بات دے کو حریص نے کہ تسی اللہ دی جہنم دے کولو بچ جاؤ اللہ دی جنت دے اندر داخل ہونے والے بن جاؤ بالمؤمنین رؤوف الرحیم او نبی صلی اللہ علیہ وسلم بڑے ہی رحیم نے بڑے ہی کریم نے مومنہ واسطے عظیم سامعین محترم
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حیات طیبہ دے حوالے دے نال، آپ دی سیرت دے حوالے دے نال چند منٹاں دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے کچھ ایام، لیل و نہار آپ دا اٹھنا بیٹھنا، آپ دا چلنا پھرنا، آپ دا زندگی دے جملہ معمول جڑے نے انہاں نوں گزارنا، یہ حوالے دے نال انشاءاللہ گفتگو کی جائے گی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت، آپ دا کردار، آپ دی گفتار سانوں کی درس دیتی ہے، کی سبق دیتی ہے، اور سانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت تو کی سبق ملتا ہے، کی سبق حاصل ہوتا ہے کہ اسی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت کے مطابق اپنی زندگیاں بنائیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت کو اپنی زندگیاں دے اندر شامل کریے تاکہ ساڈا بھی مسلمان ہون دا حق ادا ہو جائے، ساڈا بھی مومن بنن دا حق ادا ہو جائے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت کی ہے، مدینہ پاک دے اندر ایک آدمی فوت ہویا، دیکھنا میرے پیار پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سیرت، آپ کا کردار کیسا کردار ہے۔ ایک آدمی فوت ہویا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس بندے کا جنازہ پڑھان واسطے مصلی تے آئے نے، تے آپ دے بڑے ہی پیارے صحابی سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اگے بڑھے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بازو پکڑیا تے نالی آندے نے سونے لا تسلی علیہ انہو فاجر او فاسق، سونے اس بندے دی نماز جنازہ نہیں ادا کرنی، اس بندے دی نماز جنازہ نہیں پڑھنی، کیونکہ یہ بندہ فاسق بھی ہے تے فاجر بھی ہے۔ تے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت عمر دے کولوں اپنا بازو چھڑایا ہے، تے صحابہ کرام دے اندر اعلان کر دینے، اے میرے صحابہ، کوئی بندہ کسی بندے نو اس بندے دی کوئی ایک نیکی یاد ہوئے تے وہ نیکی بیان کیتی جائے۔ ایک صحابی کھڑے ہوئے نے تے آندے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی انہو حرس لیلتا فی سبیل اللہ، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی منو اس بندے دی ایک نیکی یاد ہے کہ اس بندے نے اللہ دے رستے دے اندر مجاہدین دی پہرےداری کیتی ہے۔ سونیاں اس بندے نے ایک رات مجاہدین دا پہرا دیتا ہے، مسلمانہ دی حفاظت واسطے اپنی رات جیڑی ہے وہ جگا کے انہاں دی پہرےداری کیتی ہے۔ تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس بندے دی نماز جنازہ ادا کیتی ہے، تے نالے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے جان والیا، اے لوگاں دا خیال ہے، انکا من اہل النار، اللہ نے تینوں بخشنا کوئی نہیں، اللہ نے تینوں معاف کوئی نہیں کرنا، تو جہنمی آدمی ہے، تو دوزخی آدمی ہے۔ لیکن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے ہاتھ صحابہ سن لو، اللہ نے میری نماز جنازہ ادا کرن دی وجہ تو اس بندے نو اپنی جنتاں دا مہمان بنا دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت اسی لوگاں دے عیب ٹٹولدے ہاں، لوگاں دیاں برائیاں ویکھدے ہاں، چوکاں دے اندر چوستیاں دے اندر کھڑے ہو کے لوگاں دے گناہ لبدے ہاں کہ کوئی گناہ مل جائے، اگر کوئی کمی مل جائے، اگر کوئی کوتاہی مل جائے، کوئی اندر تھوڑی جائی برائی مل جائے، اس برائی نو اچھالنے ہاں، مرچ مسالہ لگا کے لوگوں کے سامنے بیان کرنے ہاں، ڈنڈورا پیٹنے ہاں، محلے اندر نہیں، پیٹ اندر نہیں، گاؤں اندر نہیں، بلکہ دوسرے شہروں کے اندر بھی اسیوں کی برائی لے کے انہوں برا ثابت کرنے واسطے محلے دے اندر
अंदर वो झंडे लगाने हैं उसकी बुराई दे। और मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम की सीरत आपका किरदार की है कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम लोगों दी नेकियां वाल वेंदे ने। कोई एक नेकी मिल जाए इस बंदे दी बुराइयां ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नजर नहीं। ये मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत है। अज सानू सोचना चाहिए कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत तो असी की सबक हासिल करने आ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत को असी किन्ना को अपनाने आ कि साडी जनाब निगाहां लोगों दी बुराइयां वाल मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी निगाहां लोगों दी अच्छाइयां वाल ने। कोई अच्छाई मिल जाए ये मेरे पाक पैगंबर अलैहि सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत है, किरदार है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा। और ऐसे ही किरदार को ऐसे ही सीरत को मक्के वालियां ने देखिया ते एवें ही मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को उन्होंने सादक ते अमीन नहीं मान लिया। बावजूद इख्तिलाफ दे आपने सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात का इनकार करन दे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को अल्लाह का नबी नहीं तस्लीम करते, नहीं मानते, कलमा नहीं पढ़या। लेकिन मक्के दे अंदर अगर गूंज पैंदी है, अगर मक्के दे अंदर कहते ने सादक ते अमीन कोई है ते अब्दुल्ला दा बेटा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम है। यानी कि अगयार भी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की सदाकत दी, अमानत दी, दयानत दी, गुफ्तार दी, किरदार दी, जलवत दी, खलवत दी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की गवाहियां दे रहे हैं। और अल फज़्लु मा शहिदत बिहिल आदा अपने गवाही देते ने। बाप बेटे के हक अंदर गवाही देता है मेरा बेटा बहुत अच्छा है, बेटा अपने बाप के हक अंदर गवाही देता है। माशरे के अंदर ये चीज़ें मौजूद ने कि माँ अपनी बेटी दियां सफाइयां पेश करती है, बेटी अपनी माँ दियां सफाइयां पेश करती है, रिश्तेदार अपने रिश्तेदार दियां सफाइयां पेश करते हैं, कबीले वाले अपने कौम वाले अपने जनाब बंदे दियां सफाइयां पेश करते हैं, अपने सफाइयां पेश करते हैं। कभी बेगाना किसी की सफाई पेश नहीं करता, किसी की शहादत नहीं देता। अगर किसी बेगाने ने शहादत दी है, गवाही दी है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की सदाकत की गवाही दी है, आपकी अमानत की गवाही दी है। दुश्मना ने गवाहियां दित्तियां ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्के अंदरों कट रहे ने, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तेरे मक्के अंदर रहन नहीं देना, तू मक्का छड़ के चला जा, इलाका बदल हो जा, इलाका छड़ दे। मक्के दे अंदरों कट रहे ने ते कुर्बान जावा उस बंदे को मक्के अंदरों कट रहे ने जिहदे कोल उन्हां दियां अमानतां पईयां ने। कैसा हुस्न इत्तेफाक है कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को दुश्मन मक्के दे अंदरों कट रहे ने ते अमानतां भी अपनियां उस दुश्मन दे नाउज़ बिल्लाह घर दे अंदर रखियां ने। हे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सदाकत ते अमानत दी थोड़ी गवाही है कि दुश्मन जान दे दुश्मन ने, कारोबार दे दुश्मन ने, कौम कबीले दे दुश्मन ने, लेकिन मक्के दे अंदरों कट रहे ने, लेकिन अपनियां अमानतां उस मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घर दे अंदर रखियां ने कि मक्के दे अंदर इस तो ज्यादा अमानत वाला दयानत वाला कोई बंदा मौजूद नहीं है जिहदे कोल असीं अपनियां अमानतां रख सकीए। कैसा सादिक और अमीन है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबूवत नहीं मिली, नबूवत तो बाद दी बातें नहीं। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की जिंदगी अगर देखनी है, आपका बचपन भी आला, आपकी जवानी भी आला, आपका लड़कपन भी आला, आपकी नबूवत वाली पहली जिंदगी भी आला, आखिरी जिंदगी भी आला, नबूवत तो पहले वाली जिंदगी भी आला, आपका नबूवत तो पहले वाला किरदार भी आला। कुर्बान जावा नबूवत तो पहले दे वाकयात में कि मुशरिकीन मक्का ने मक्का नूं ढा के दोबारा तमीर करन दा इरादा किया, प्रोग्राम बनाया ते मक्के दीयां दीवारां गिरा दित्तियां गईयां, मक्के दी तमीर शुरू हो गई। ते बाद पहुंची हजरे अस्वद नूं, उस पत्थर नूं जिहड़ा पत्थर अल्लाह ने जन्नत दे अंदरों भेजिया सी, उस पत्थर नूं नशर करने वास्ते दीवारां आईयां। उस पत्थर को जो नशब करना है ना, तो कौम के लोग जड़े ने आपस के अंदर इख्तिलाफ पैदा हो गया, आपस के अंदर लड़ाई ते झगड़े ते उतर आए। हर कबीला कहता है
اے شرف سانو ملنا چاہیے کہ حجر اسود ساڈا قبیلہ اٹھا کے یہ جگہ تے نصب کرے۔ دوسرا قبیلہ آتا ہے کہ حجر اسود اٹھا کے اس بابرکت کام دے اندر ساڈا قبیلہ جڑا ہے شامل ہوئے، ساڈے قبیلے دا نام آئے کہ حجر اسود نو فلاں قبیلے نے نصب کیتا ہے۔ لڑائی پہ گئی، جھگڑا پہ گیا، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر کتنی ہے؟ 35 سال۔ 35 سال دے نبوت نہیں ملی، نبوت تو پہلے دی بات ہے۔ دیکھو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت، آپ کا کردار، آپ دی گفتار، لڑائی ہو گئی، جھگڑا ہو گیا، اور تاریخ دیاں کتاباں دے اندر، سیرت دی کتاب دے اندر یہ بات موجود ہے۔ الرحیق المختوم دے اندر علامہ شفیع الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ نے یہ بات نقل کی ہے، تلواراں آپس دے اندر نکل آئیاں، قریب سی کہ قتل و غارت گری مکے دے اندر شروع ہو جاندی حجر اسود نو نصب کرن دی وجہ تو۔ تے ایک سیانے جے بابے نے نہ انہوں نے مشورہ دیتا کہ تسی لڑدے کیوں جے، جھگڑدے کیوں جے، اشارہ کرو کہ یہ فیصلہ کر لو کل صبح بیت اللہ دے اندر جیڑا بندہ سب تو پہلو داخل ہوئے گا نا، اس بندے دے کو اپنا فیصلہ کروا لو۔ جیڑا فیصلہ وہ بندہ کر دے، ہر قبیلہ اس فیصلے نو منظور کرے گا، قبول کرے گا، پھر وہ دے اندر ڈنڈی ماری نہیں جائے گی، اس فیصلے نو قبول کرنا ہوئے گا۔ سارے نے اتفاق رائے کیتا کہ جیڑا فیصلہ کل صبح سب تو پہلے بیت اللہ دے اندر داخل ہونے والا بندہ کرے گا نا، انہوں ہر بندہ تسلیم کر لے گا، مان لے گا۔ تے قربان جاواں اللہ دا کرنا ایسا ہویا کہ کل جدو بیت اللہ دے اندر سب تو پہلوں داخل ہوئے نے تے اللہ دے پاک پیغمبر صلوات و سلام داخل ہوئے نے، بیت اللہ دے اندر آئے نے، مشرکین مکہ نے نعرے لگانے شروع کر دیتے، جا صادق و امین، جا صادق و امین۔ یہ کیڑے کہہ رہے ہیں جڑے جان دے دشمن نے مکے دے اندر کڈن تے تلے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نبوت نو منیا نہیں، آپ نے جناب تسلیم نہیں کیتا، تے آندے نے جا صادق و امین۔ یار اے تے ایسا بندہ آیا ہے جس بندے دے بارے کسے بندے نو اختلاف ہی نہیں ہے۔ مکے دے اندر یہی تے ایک نوجوان ہے جہدے بارے کسی نے اختلاف نہیں ہے۔ ہر قبیلے نے کیا جیڑا فیصلہ محمد صلی اللہ علیہ وسلم کر دیں گے نا، سانو دلوں جان دے نال قبول ہے۔ تے قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فیصلہ کیسا حکمت تے دنائی تے مبنی فیصلہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کیتا ہے۔ اللہ نے دنائی بھی عطا کیتی ہے، اللہ نے عقل مندی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو عطا کیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ فیصلہ کیتا، اپنی کملی مبارک، اپنی چادر مبارک اتاری، اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ حجر اسود کو اس چادر دے درمیان دے اندر رکھ دیتا جائے۔ قبیلے والیاں نے، لوگوں نے اٹھا کے حجر اسود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی چادر مبارک دے اوپر رکھ دیتا، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چویں قبیلے، 4 قبیلے سن مکے دے اندر بڑے بڑے، آپ نے فرمایا چویں قبیلے ایک ایک چادر دا کونا پکڑ کے تے کھڑے ہو جاؤ۔ چواں نے ایک ایک کونا پکڑیا تے انہاں نے چادر نو جناب چواں قبیلیاں نے اٹھایا، حجر اسود دے نصب ہون دی جگہ تک پہنچایا۔ اٹھایا نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آکھیا تہاڈے دے ہاتھ ہن ویلے نہیں، تسی چادر پکڑیے، یہ کونے پکڑے نے، تے اگر تسی کہو تے میں اپنے ہاتھ دے نال چک کے حجر اسود نو ایدی جگہ تے نصب نہ کر دیا۔ دانشوروں سے جو حل نہ ہوا، دانشوروں سے جو حل نہ ہوا، نکتہ وروں سے جو کھل نہ سکا، وہ راز کملی والے نے ایک اشاروں میں بتا دیا۔ یعنی کہ ایسے فیصلے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکے والوں کو آپس کے اندر جوڑ بھی دیتا ہے، اور حجر اسود اپنے نبوت والے سونے ہاتھاں دے نال دی جگہ تے نصب بھی کر دیتا ہے۔ ایسی کردار دی اور ایسا گفتار اور سیرت
کہ مکے والے بھی کہندے نے جا صادق و امین کہ اے تے ایسا بندہ آ گیا ہے جس بندے دے بارے کسی کو شک ہی کوئی نہیں، نہ ایدی صداقت دے اندر، نہ ایدی امانت دے اندر، نہ ایدی دیانت دے اندر، نہ ایدے کردار دے اندر، نہ ایدی گفتار دے اندر کسی بھی بندے کو شک کوئی نہیں۔ قربان جاواں محبت کے یوں جس نے دریا بہائے، اہل دل نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے بارے، آپ دے کردار دے بارے، آپ دی گفتار دے بارے اپنی زبان دے نال جناب اے بولیاں بولدا ہے، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بچھینا جو سر لینے آئے، بندہ نوازی کے جوہر دکھائے، یہود کا کے جواہر لٹائے، خوشی اپنی اوروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی، وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی، عرب کی زمین جس نے ساری ہلا دی۔ قربان جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت تے کردار کیسا کردار ہے، لوگ گالیاں دیندے نے، لوگ نعوذ باللہ مشبب کہہ کے پکاردے نے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں لوگوں دے واسطے بھی اللہ دے کولوں ہاتھ اٹھا کے دعا کردے نے، اللہم اہد قومی، اللہم اہد قومی فانہم لا یعلمون، اے اللہ میری قوم دے لوگ انہاں نوں پتہ کوئی نہیں، اللہ اے جہالت دے اندر نے، اللہ انہاں لوگاں نوں ہدایت دے دے۔ طائف دے نوجوان پتھر مارن، طائف دے نوجوان گالیاں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کڈن، لیکن قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام ہاتھ اٹھاندے نے، اللہ انہاں لوگاں نو ہدایت دے دے۔ 8 سال دا عرصہ گزردا ہے، پورے دا پورا طائف میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قدماں دے اندر آ کے گر جاندا ہے۔ کردار تے گفتار انسان دا ایسا ہونا چاہیے ہے کہ دشمن بھی منن تے مجبور ہو جان۔ اور میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنے قوم دے نال تھوڑے لوگ مسلمان کیتے نے، میرے نبی دے کردار کو دیکھ کے تے زیادہ لوگ مسلمان ہوئے نے۔ آپ دی سیرت کو دیکھ کے، آپ دے کردار کو دیکھ کے، آپ دے جناب اخلاق کو دیکھ کے کہ اتنا پیارا اخلاق ہے، سیرت اتنی پیاری ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آپ دے جناب طور طریقے میں کہ لوگ گروہ دے گروہ مسلمان ہو جاندے ہیں۔ انہوں نے پتا ہے کہ واقعہ محمد صلی اللہ علیہ وسلم قول دے بھی پکے نے تے قرار دے بھی پکے نے، انہاں دے اندر بدعہدی کوئی نہیں، جھوٹ کوئی نہیں، فریب کوئی نہیں، دھوکا کوئی نہیں، ٹھگی کوئی نہیں، جڑی بات کیتی ہے اس بات تے ارادہ مشمم کر کے اس بات تے پہرے داری دیندے نے، قول دے بھی پکے نے تے قرار دے بھی پکے نے۔ میں پہلے بات کیتی ہے الفضل ما شہیدت بہ الاعداء، گواہی اوے جڑی باہروں ملے کرنی گواہی قابل قبول نہیں۔ دشمن جس بندے دیاں صفائیاں پیش کرے، گواہیاں دے، اس بندے کو کیا جاندا ہے کہ اس بندے دی سیرت واقعہ تا نہیں اللہ ہے۔ حبشے دا دربار ہے، نجاشی دا حبشے دے اندر دربار لگا ہے، بادشاہ اپنی کرسی تے بیٹھا ہے تے مکے دے اندروں نا ایک چودھری تجارت واسطے آیا ہے۔ ہر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت سنو، آپ کا کردار سنو۔ مکے دا چودھری تجارت واسطے آیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خاندان دا ہے، نام حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ، مسلمان نہیں ہوئے تھے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مخالفت دے اندر نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مخالفت کر رہے نے تے حبشے دے اندر چند لوگ ہجرت کر کے نجاشی کو جا کے پناہ لئیے تے نجاشی نے پناہ دیتی ہے نہ مسلماناں نو، مومناں نو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والیاں نو۔ تے اچانک
انہوں پتا چلیا کہ مکے دے اندروں کوئی قافلہ حبشے دے اندر آیا ہے تے اس بادشاہ نے پن شان کرنے واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے بارے کہ وہ بندہ کیسا بندہ ہے، وہ نوجوان کیسا نوجوان ہے کہ جڑا لوگ کلمہ پڑھ کے وہ دیوانے ہو جاتے ہیں، وہ کلمہ پڑھتے ہیں اور وہ ہی ہو کے رہ جاتے ہیں۔ اس بندے دے بارے میں پوچھا تے صحیح دریافت کراں کہ اس بندے دا کردار کی ہے، سیرت کی ہے۔ اور بار جانا انہیں حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ انہاں نو اپنے دربار اندر بلایا تے ابو سفیان کو کہندا ہے میرے دربار اندر کھڑا ہو جا، میں تیرے کو چند سوال کرنے نے اس نوجوان دے بارے جڑا نوجوان اپنے آپ کو اللہ دا آخری نبی کہندا ہے، اس نوجوان دے بارے میں چند سوال کرنے نے تے میں چند سوال کراں گا تے میرے انہاں سوالاں دا تو صحیح جواب دینا، جھوٹ نہیں بولنا، انہاں دے اندر دغا بازی نہیں کرنی۔ جیڑی بات اس نوجوان دے اندر ہوئے گی نا وہ تو بیان کرنی ہے، دسنی ہے کہ اس نوجوان دے اندر کیڑیاں کیڑیاں خوبیاں نے تے کیڑیاں کیڑیاں خامیاں نے۔ تے نال ہی حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ اینو دربار اندر کھڑا کیتا ہے تے دے دائیں بائیں نا دو بندے اے دے قافلے دے اندر انہوں لے کے انہیں آکھیا ہے کہ اے دے سجے تے کھبے کھڑے ہو جاؤ، جدوں اے بندہ جھوٹ بولن لگے نا میرے سوال دے بارے تے اوہ مینوں متنبہ کر دینا کہ اس بات اندر اس بندے نے جھوٹ بولیا ہے۔ تے نجاشی نے ابو سفیان رضی اللہ تعالی عنہ دے کولوں سوال کیتا، آندا ہے ابو سفیان مینوں اے بات دسنا جیڑا نوجوان اپنے آپ کو اللہ دا نبی کہندا ہے، اپنے آپ کو اللہ دا پیغمبر کہندا ہے، اس پیغمبر دا کردار کیسا ہے، اس پیغمبر دی گفتار کیسی ہے؟ تے ابو سفیان آندا ہے میرے ذہن اندر خیال آیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے کوئی غلط بات کراں، لیکن فوراً خیال آ گیا اگر انہاں دوواں بندیاں نے میری تصدیق نہ کیتی تے بادشاہ ہو سکتا ہے میری گردن اڑا دے۔ حضرت ابو سفیان آندے نے میں اس بندے نو دسیا، بادشاہ نو دسیا، بادشاہ سلامت اس بندے دے کردار دے بارے گفتار دے بارے کی سوال کر دے ہو، نہ کردار اس بندے دا تیرے جیسا ہے نہ کردار میرے جیسا ہے، تیرا تے میرا کردار تے گفتار اس بندے جیسی نہیں ہے، جیڑا کردار تے گفتار اس بندے دیے وہ سب تو اعلیٰ ہے، سب تو افضل ہے۔ تے نجاشی سوال کرتا ہے ابو سفیان دسنا اس بندے نے کبھی جھوٹ بولیا ہوئے؟ تے ابو سفیان آندا ہے اے بادشاہ جھوٹ نام دی تے چیز ہی اس بندے اندر کوئی نہیں ہے، اسی تے اپنے مکے دے اندر اس بندے نو صادق تے امین دے لقب نال یاد کرنے ہاں، جھوٹ دے بارے تے تصور کیتا ہی نہیں جا سکتا۔ نجاشی آندا ہے پھر دس اس بندے نے کوئی وعدہ کیتا ہوئے، معاہدہ کیتا ہوئے تے او دی بدعہدی کر دیتی ہوئے، یعنی اس وعدے کو توڑ دیتا ہوئے، اس وعدے کو نبھایا نہ ہوئے، اپنے قرار کا کچا ہوئے، کوئی ایسی بات دس۔ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ آتے نے مینوں تھوڑی جی لچک مل گئی کہ اے دے اندر میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کردار دے بارے، آپ دے عہد دے بارے کچھ نہ کچھ لچک جیڑی یہ بیان کر سکنا وا۔ آندا ہے بادشاہ سلامت جن نے بھی ہن تک اس پیغمبر نے وعدے کیتے نے، قول کیتے نے، قرار کیتے نے، آج تک اس نوجوان نے اپنا وعدہ جیڑا ہے کدی او دے خلاف نہیں کیتا، کدی بد عہدی دے بارے سوچیا نہیں۔ لیکن اے بادشاہ ایک ساڈے درمیان وعدہ تے معاہدہ طے پایا ہے، پتہ نہیں او نوجوان اس وعدے کو پورا کردا ہے کہ اس وعدے تے پورا نہیں اتردا۔ آندے نے اے تھوڑی جی لچک نا مینوں ملی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا خلاف میں گل کیتی کہ ایک وعدہ اسی کی کر بیٹھے ہیں، وہ وعدہ جڑا صلح حدیبیہ دے مقام تے وعدہ ہویا سی، اجے صلح حدیبیہ جناب وہ وعدہ ہویا سی فتح مکہ دے دل نہیں سن آئے تے آندا ہے پتہ نہیں بادشاہ مینوں لگدا ہے کہ اے جڑا صلح حدیبیہ والا ساڈا معاہدہ